آ ویکھ لو جی پٹرول پمپاں دے حال۔ شہباز شریف آیا تے نالے ہی ہر شے شارٹ ہو گئی آ۔ زمیندار آ ویکھ لو، ایداں ڈیزل لین واسطے ایداں پھر رہے آ کہ جیویں لنگر ونڈیج رہیا، ایتھے لنگر لین آئے کھڑے ہوندے آ۔ آ ویکھ لو، ایہہ ٹریکٹراں دیاں لائناں لگیاں کھڑیاں وا۔ آ ایدھر وی دیکھ لو۔ تے ہر بندہ پریشان آ۔ بجائی گندم دی زوراں شوراں تے آ، کپاس دی زوراں شوراں تے آ، تے ڈیزل لبھن نہیں لیا۔ آ ویکھ لو بندے کین لے کے کداں لائناں چ لگے کھڑے آ۔ کیوں رانا صاحب، ڈیزل لین آئے کھڑے؟ تہاڈے بھر گئے؟ چلو شکر کرو۔ آ 20-25 لیٹر توں بعد ڈیزل کوئی نہیں دے رہے پمپاں والے۔ تے ڈیزل ودھن دی وجہ توں کہندے چلو سانوں مال بچ جاوے تے باقی جو مرضی ہووے۔ پچھلے کہندے آ کہ سانوں بچ جاوے۔ آ ویکھ لو جی کداں لائناں لگیاں کھڑیاں وا کہ جیویں ایتھے لنگر ونڈیج رہیا۔ چودھری، ایہہ کی رولا اے؟ لوکی تے پاگل کاہتوں ہوئے کھڑے آ؟ ایہہ ڈیزل توں پریشان نیں لوک۔ ڈیزل جیہڑا اے نا، اوہ مل نہیں رہیا، ڈیزل دی شارٹیج اے۔ ایسے ٹوٹل توں ہی اک ڈیزل ملدا پیا اے، تاں رش لگا اے۔ صحیح، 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 صحیح ہو گیا۔ چلو یار، تسی خدمت کر رہے او عوام دا، تہانوں ایہدا صلہ دے گا انشاءاللہ۔ تے آ ویکھ لو جی، لوک کداں پریشان آ وچارے، کین لے کے تے لائن چ لگے کھڑے، جیویں نا لنگر لے رہے، ایتھوں لنگر لینا ہوندا۔ آ ویکھ لو موٹر سائیکلاں نال ہر بندے دے ہتھ وچ کین آ جی۔ تے آ ویکھ لو جی، ایہہ حال آ جی۔ ایہہ شہباز شریف آیا تے نالے آ تبدیلی آ گئی جی، تسی ویکھ لو۔ ایہہ چوراں دی حکومت آئی تے ہر بندہ ہی پریشان ہو گیا۔ کپاس دی بجائی زوراں چ آ تے زمینداراں نوں ڈیزل نہیں مل رہیا۔ آ ویکھ لو جی کداں ڈرم پئے ڈیزل خالی، ڈیزل لین واسطے۔ آ اک بھائی ہور آیا کھڑا وا۔ اک ہور۔ تے مزید لائناں لگی جاندیاں وا۔ ایہہ ٹوٹل دے پمپ والے دے رہے آ جی، باقی ساڈے شہر فورٹ عباس ہور کوئی نہیں دے رہیا۔ ایہہ دیکھ سکدے جی تسی، ایہناں دا وس نہیں چلدا، نہیں تاں مشین ہی شاید پٹ لین۔ لے او چوراں دی حکومت ہور، ہر بندہ پریشان اے ایہناں چوراں توں۔